بها وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ مختصر حمد و صلاۃ تو بعد قرآن پاک دی جو آیت میں تسا احباب دے سامنے تلاوت فرمائی ہے، اس آیت دے اندر اللہ پاک نے نبی کریم علیہ السلام دیاں دعاواں دا ذکر فرمایا۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر 3 چیزاں بیان ہونگیاں انشاءاللہ تعالی۔ پہلے نمبر دے کہ دعا چیز کیا ہے، دعا دی فضیلت کیا ہے۔ دوسرے نمبر دے کہ آپ نے کنہ لوگاں نو دعاواں دیتیاں نے۔ تیسرے نمبر دے آج 1450 سال بعد کیا اسی نبی دی دعا لے سکنے ہیں؟ کیا اسی رسول اللہ دی دعا دے اندر شامل ہو سکنے ہیں؟ اے 3 چیزاں بیان ہونگیاں۔ دعا جیڑی ہے نا، پہلی چیز اللہ دے محبوب پیغمبر نے فرمایا الدعاء مخ العبادہ، دعا جڑی ہے عبادت دا مغز ہے۔ دوسرے مقام تے فرمایا الدعاء هو العبادہ، دعا جڑی ہے نا ایک خود ایک عبادت ہے۔ جس طرح نماز عبادت ہے، روزہ عبادت ہے، حج عبادت ہے، اسی طریقے دنال دعا بھی ایک الگ عبادت ہے۔ اور تیسرے نمبر تے فرمایا الدعاء روح العبادہ، دعا جڑی ہے عبادت دی روح ہے۔ دعا تو بغیر جس طرح انسان دے جسم اندر روح نہ ہوئے، جسم بیکار ہے، انج جس عبادت دے اندر دعا نہیں، وہ عبادت بھی قابل قبول نہیں۔ دعا دے ذریعے بندہ اللہ پاک دا قرب پا لیندے، دعا دے ذریعے بندہ اللہ دے قریب ہو جاندے، دعا دے ذریعے مشکلہ حل، حاجتاں پوریاں، دکھ دور ہو جاندے نے، اولاد مل جاندی ہے، رزق مل جاندہ ہے، گاڑیاں، بنگلے، کوٹھیاں، عزت، عظمت مل جاندی ہے۔ انج کہہ لو اللہ پاک قرآن پاک اندر فرماندے نے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، فرمایا میرا بندہ تو میرے کڑو دعا کردہ جا، میں تینوں عطا کردہ جاواں۔ مالکہ کنہ کا عطا کریں گا؟ فرمایا جدوں تک تیری زندگی ہے، قبر دیاں کندہ تک تو منگدہ جا، میں پروردگار تینوں دیندہ جاواں۔ لو جی پہلا حصہ مکمل ہو گیا۔ دوسرا حصہ کہ اللہ دے محبوب پیغمبر نے تھوڑی جی ہمزائدی آواز نہ کھول دیتا کہ اللہ دے محبوب پیغمبر نے دعاواں کنہ لوگاں نو دیتیاں نے۔ اور تیسرے نمبر تے کیا اسی آج رسول اللہ دی دعا دا حصہ بن سکنے ہیں؟ میری دعا ہے میں جو کچھ بیان کرا بس ٹھیک ہو گیا۔ اللہ پاک تھوڑی جی ہلکی کر، اللہ پاک مینوں اور توانو عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آیا ہے شروع اندر محبت دا ترانہ پڑھ لئیے اللہ اللہ کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کس قدر گئے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ آئے جہاں میں آپ آئے جگہ میں تو عدل و انصاف آیا آپ آئے جہاں میں تو رونق آئی عدل و انصاف کا بول بالا ہوا عدل و انصاف والا نظام آپ کا عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ ختم الرسل آپ بدر الدجا بڑی محبت والا جملہ آپ ختم الرسل آپ بدر الدجا ہر مومن کی زبان پر ہے صلی اللہ ذرا محبت نال پڑھو صلی اللہ پھر پڑھو صلی اللہ آپ ختم الرسل آپ بدر الدجا ہر مومن کی زبان پر ہے صلی اللہ ہر زبان پر ہر زبان پر ہر زبان پر ہے جاری سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا اللہ اکبر اللہ آئیے گزرات دیوکار میرے اور تشاہد محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نادل گون والا اللہ دا قرآن فرمایا خذ من اموالہم صدقتا تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم اللہ اللہ ترجمے دے غور کرنا ذرا اللہ پاک نے نا اپنے پیغمبر نو حکم دیتا فرمایا خذ من اموالہم صدقتا تطہرہم وتزکیہم بہا سونیا انہاں دے مال دے اندروں زکاة جڑی ہے نا او لے لو انہاں دے مال نو پاک کر دو انہاں دے مال نو جڑا ہے نا تطہیر بنا دو پتہ چلے قرآن پاک دی آیت دے اندروں جیڑا بندہ اپنے مال دے اندروں زکاة نہیں کٹ دا او دا مال پاک نہیں ہوندا جیڑا بندہ مونجی ہوندی پئیے گئے چاول ہوندے پینے نا جیڑا بندہ اپنی فصل دے اندروں مال اندروں زکاة نکالاں گے فصل اندروں عشر نکالاں گے جیڑا مال نہیں کٹ دا او دا مال پاک نہیں ہوندا جیڑا عشر نہیں کٹ دا او دی فصل پاک نہیں ہوندی اللہ پاک نے اپنے سونے نبی نو حکم دیتا ہے فرمایا سونے انہاں نو زکاة دا حکم دو انہاں دے مال دے اندروں زکاة لے لو تاکہ انہاں دے مال نو تے فصل نو پاک کر دیتا جائے سونے گل پلے نال بن لے جیڑا اپنے مال اندروں زکاة کٹ دے فصل اندروں عشر کٹ دے پاک
پاک حلال رزق کھاندا ہے جیڑا زکات نہیں کڈدا عشر نہیں کڈدا او گند کھاندا پیا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار او حرام کھاندا ہے جڑا مال اندروں زکات نہیں کڈدا عشر پورا نہیں نکالدا سارے عزم کر لو اسی اپنے مال اندروں زکات بھی پوری عشر بھی پورا دینا ہے اللہ اکبر اللہ آئیے اور اللہ پاک فرماندے نے وَسَلِّ عَلَيْهِمْ سونیا انہ دی زکاة بھی لے لو وَسَلِّ عَلَيْهِمْ اور انہ واسطے دعاواں بھی کرو ہے جڑا لفظ صلیے نا ان نماز واسطے بھی بولیا جاندہ ہے دعا واسطے بھی بولیا جاندہ ہے فرمایا وَسَلِّ عَلَيْهِمْ سوڑیا انہ واسطے دعا کرو اللہ اللہ ان صلاتک سکن لکم سوڑیا تو اڈیاں دعاواں دی اندر اسی سکونت رکھیے سونیا توڑیاں دعاواں دے اندر اسی رحمت رکھیے سونیا توڑیاں دعاواں دے اندر اسی برکتہ رکھیاں نے ان صلاتکا سکن لکم سونیا اپنے صحابہ واسطے بھی دعا کرو قیامتیاں کندہ تک آن والے ہر امتی واسطے دعا کرو واللہ سمیع علیم اللہ اللہ فرمایا اللہ پاک ہر ایک بولی نو جان دے اللہ پاک ہر ایک زبان نو سمجھ دے او یارو میں تینج کہنا چاہنا نا مایوس ہویا کر نا اپنے دل اندر گانڈ بنیا کر کہ میری رب سندا نہیں میں کنوں سناوا میں اپنے دکھڑے کدے اگے رکھا اللہ پاک فرماندے نے نا تو عربیت تے تامی میرے کڑو دعا کر اجمیت تے تامی میرے کڑو دعا کر کاڑائیں تے تامی میرے کڑو دعا کر گورائیں تے تامی میرے کڑو دعا کر اللہ پاک فرمانے نے او میرا بندہ میں پتھر دی اندر کیڑیاں دیاں بولیاں نو سمجھ جانا تو تے اشرف المخلوقات ہیں جدوں تو میرے کڑو دعاواں منگیں گا واللہ سمیع علیم جواب آئے گا او بندیا منگدہ تو جا عطا میں کردہ جانا اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے سننا ذرا ایتے ہو گیا عید دا ترجمہ ان سننا ذرا اللہ دے نبی نے اپنے قریب جو لوگ سن انہاں واسطے دعاواں کنج کیتیاں اللہ اللہ ایک دن اللہ دے نبی تشریف فرمانے قریبی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ ان کو تشریف فرمانے تے اللہ دے نبی فرمانے نے یا غفر اللہ لکا یا ابا بکرین یا غفر اللہ لکا یا ابا بکرین ترجمے تھے غور کرنا میرے پیغمبر فرمان دینے ابو بکر اللہ پاک تینوں معاف فرما دوے آئے گئے کتنا پیارا ترجمہ کتنی پیاری دعا اوے کالیا کلوٹیا دل دیا کالیا زبان دیا کالیا کپڑیاں دیا کالیا تو جتنی مرضی بکواس کر لے جدے واسطے مغفرت دیا دعاواں سونا رب کرے او کدی ناکام ہو سکدا اللہ اکبر اللہ فرمایا یا غفر اللہ لکا یا ابا بکرین ابو بکر اللہ پاک تیری مغفرت فرما دوے اللہ پاک تینوں معاف فرما دوے اللہ اکبر دوسری دعا اللہ دے نبی نال ایک دن عمر تشریف فرمایا اللہم اعز الاسلامی بی عمر ابن الخطاب میرے رسول دیاں دعاواں پیارے رسول دیاں پیاریاں دعاواں فرمایا اللہم اعز الاسلامی بی عمر ابن الخطاب مالکا اگر تو چاہنا ہے
اسلام نو عزت مل جائے تے عمر عطا فرما دے. عمر میرے نبی دیاں دعاواں دا جواب گئے. عمر اللہ دا انتخاب گئے. عمر دعائے مصطفیٰ گئے. اللہ اللہ ایک دن سیدنا عثمان میرے نبی دے قریب نے. اللہ دے نبی فرمانے نے رحم اللہ لکا یا عثمان. عثمان اللہ تیرے تے رحمتاں کرے. عثمان تو بڑا باغیات مالکا. اللہ پاک دے نبی فرمانے نے عثمان تو اس قدر باغیات آسمانہ دے فرشتے بھی تیر تو غیا کر دینے. اللہ اکبر اللہ. اور اللہ دے نبی فرماتے نے حلی پیارے گل سن. مومن بندہ جیڑا ہے نا وہ تیرے نال پیار کردہ ہوئے گا. منافق بندہ تیرے نال بغض رکھدا ہوئے گا. اور نال اللہ دے نبی فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ علی نال پیار کرے گا عرشاں والا خدا تے فرشاں تے مصطفیٰ او دے نال پیار کرے گا. اللہ اکبر. اے میرے رسول دیاں دعاواں نے کی ہے. دعاواں نے کتے ابو بکر واسطے دعاواں دیاں پہیاں, کتے عمر واسطے, کتے عثمان واسطے, کتے علی واسطے. اور یارو آج 1450 سال بعد اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ میں رسول اللہ دیاں دعاواں اندر شامل ہو جاواں, حصہ بن جاواں, تے پھر چواں خلیفیاں نال, اربع خلیفیاں نال پیار تو کر لے. رحم اللہ. اللہ تیرے تے اپنی رحمت نزول فرما دے گا. اللہ اکبر اللہ. انج کہہ لیے جیڑا نہیں مندا حیدر نو وہ دین یقینت نہیں آیا. جیڑا نہیں مندا حیدر نو وہ دین یقینت نہیں آیا. عثمان دی شان دا نظریہ, عثمان دی شان دا نظریہ شیطان لعنت نہیں آیا. جیڑا عمر دراز دا منکر گئے, جیڑا عمر دراز دا منکر گئے او بشر دین ایمانت نہیں آیا. صدیق دا سچ مشکوک گئے, صدیق دا سچ مشکوک گئے, وقت سچ زمینت نہیں آیا. اللہ اکبر اللہ. حضرات دی وقار سننا ذرا اللہ دے نبی دیاں دعاواں سننا ذرا. اللہ دے محبوب پیغمبر ہے جی کر جو سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے سردی دا موسم گئے. ایک دن میں اللہ دے نبی دی خدمت اندر آدر ہویا, دروازے تے دستک دیتی, اندروں آواز امام بھی کلباب کون عرض کی تھی سوڑیاں توڑا خادم اسامہ توڑے دروازے تے آدر ہویا. دروازہ کھول دیتا گیا. حضرت اسامہ فرمان دینے میں اپنا مسئلہ اللہ دے نبی دے سامنے پیش کیتا. مسئلہ پیش کرن تو بعد جدو میں واپسی دیا اجازتاں لیا میں محسوس کرنا اللہ دے نبی نے جڑی چادر مبارک لئیے نا چادر دے اندر کچھ گئے کہ اللہ دے نبی دا خادم حضرت اسامہ عرض کر دینے سونے میں محسوس کردہ پیا اس چادر دے اندر دائیں سائڈ سے کچھ گئے بائیں سائڈ سے کچھ گئے. اللہ دے نبی نے چادر سائڈ سے کر دیتی ہے نا. میرے نبی فرما دینے اسامہ گل سن, دائیں سائڈ سے میرا پتر حسن بیٹھا ہے نا, بائیں سائڈ سے میرا بیٹا حسین بیٹھا ہے نا. نال میرے نبی نے دعا دیتی ہے, فرمایا اللہم انی
احبکما، میرے نبی فرماندے نے میں اسامہ انہاں دوواں شہزادیاں نال پیار کرنا، اللہ بھی انہاں نال پیار کردا، اسامہ تو بھی انہاں نال پیار کریا کر، قیامت دیاں کنداں تلک جیڑا بندہ اسامہ نال بے جیڑا بندہ میرے نواسیاں نال پیار کرے گا، رحیم اللہ، اللہ او دیتے اپنی رحمت فرما دے گا۔ اگر تو چاہنا ہے 1450 سال بعد اللہ دے نبی دی دعا دا حصہ بن جائے، اللہ دے نبی دی دعا دے اندر شامل ہو جائے، پھر صحابہ نال پیار کر، پھر حسن و حسین نال پیار کر۔ سید عائشہ فرمادیاں نے سردی دا موسم بنا، صبح صبح دا وقت ہے، اللہ دے نبی نے ان دی موٹی چادر لئیے نا، کالے رنگ دی داری دارے نا، فرما دیا نے ہنج کر کے حضرت حسن آئے، اللہ دے نبی نے اپنی چادر دے اندر چھپا لیا، حسین آئے چادر دے اندر چھپا لیا، فاطمہ آئیاں چادر دے اندر چھپا لیا، علی آئے چادر دے اندر چھپا لیا، جدوں چارے چادر دے اندر آگئے میرے نبی قرآن دی آیت پڑھ دے رہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اکبر اللہ۔ اور سیدہ ام سلمہ فرما دیا نے اللہ دے نبی نے اس مقام تے جملے بیان فرمائے، اللہم اہل بیتی اذہب عنکم الرجس وطہرکم تطہیرا۔ قرآن دی آیت حدیث مصطفیٰ دے جڑے جملے نے نا انہاں دا ترجمہ کی بن دے، مالکا اہل بیت تو اللہ گندگی تو پاک کر دے، اہل بیت نو اللہ پاکی عطا کر دے۔ میں تھے ایک گل کرنا چاہنا، سونیا گل سڑ، میں نو حکم گناہ تو دور رہا، تو آنو حکم گناہ تو دور رہنا، بڑے تو بڑے علامہ فہمہ محدث مفتی مناظر نو حکم گناہ تو دور رہنا، گناہ نو حکم اللہ اللہ، گناہ نو حکم نبی دی اہل بیت دے قریب نہیں جانا۔ دعا سننا ذرا نال اللہ دے نبی فرما دینے، اللہ دے نبی فرما دینے، قیامت دیاں کنداں تک جیڑا اہل بیت نال پیار کرے گا اللہ بھی او دے نال پیار کرے گا، محمد الرسول اللہ بھی او دے نال پیار کرنگے۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا۔ اگر تو چاہنا ہے کہ آج 1450 سال بعد تینوں میرے نبی دی دعا مل جائے، دعا دی اندر شامل ہو جائے، تو پھر کی کرنا پہے گا؟ بولو صحابہ نال تے اہل بیت نال کی کرنا پہے گا؟ تھوڑا جا بولو تے صحیح، تے باقی ساتھی پتہ نہیں کتنے چھاڑ آئے ہو، نظر نہیں ہون دے من۔ اب مسجد آج خالی خالی نظر ہون دی پہیے، لگتا میں پچھلا جمعہ مڑاں تے پڑھایا ہے تے ساڑھے ادھے ساتھی یار کی مڑاں تے چلے گئے۔ اللہ تعالیٰ تو انہوں سب نو سلامت رکھے، نظریہ بنا لو کہ جدوں ہی جمعہ پڑھنا واسطے ہونا ہے نا، نال ایک ساتھی نو لازمی لے کے عزم کر لو، اگر قرآن اور حدیث دی ایک ایت حدیث سن کے راہ ہدایت تے آ گیا تے تیرے واسطے بڑا وڈا صدقہ جاریہ بن جائے۔ تے اللہ دے نبی فرما دینے کہ اہل بیت نال جیڑا پیار کرے گا رحمہ اللہ میریاں دعاواں دے اندر کی ہو جائے گا؟ شامل ہو جائے گا، میریاں دعاواں دا مستحق بن جائے گا۔ تو ایتھے میں اہل بیت دی گل کر لواں، اہل بیت نو رب نے شان ہی وکھرا عطا فرمایا۔ جان دیو اہل بیت کون نے؟ اہل بیت میرے نبی دیاں تمام ازواج، تمام 11 بیویاں اہل بیت اندر شامل، میرے نبی دیاں 4 بیٹیاں اہل بیت اندر شامل نے، میرے نبی دے بیٹے اہل بیت اندر شامل نے،
اگر کوئی انہاں دے اندروں کسے ایک دا بھی انکار کرے گا وہ اہل بیت دا انکار کردہ پہ ہے۔ سنیے حدیث اللہ دے محبوب پیغمبر فرمانے نے فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ اہل بیت دا منکر ہے نا مقام ابراہیم اور حجر اسود کے درمیان جڑی جگہ ہے فرمایا کہ ساری زندگی اس بندے نے اس خاص مقام تے نماز پڑھی ہوئے اگر مرد دم او دے دل دے اندر اہل بیت دا بغض ہے پیار نہیں فرمایا داخل النار ایسے بد نصیب بندے نو اللہ جہنم دا ایندھن بنا دے۔ اہل بیت دا پیار ہونا دل اندر ایمان دی نشانی تے کئی بد نصیب ایسے نے ایک نو مان دے نے تے دوسرے نو اہل بیت چے مان دے۔ اہل بیت کے اندر افراد شامل نے تے اہل بیت دا انکار کرنا ایمان دی علامت بلکہ اہل بیت نو مننا ایمان دی علامت ہے۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جے ذرا سنیا جے اہل بیت نال جڑا پیار کرے گا اللہ دے نبی دیاں دعاواں دا گیسا بن جائے گا۔ اللہ میں اہل بیت دا نوکر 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 اہل بیت مسلمان نے عقیدہ ہر مسلمان دا میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دی میرے دل وچ محبت گئے محمد دے گرانے دی کرا میں ساری عمرہ نوکری اسی آشیانے دی اے ورثہ اگلے ایمان دا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر اللہ اکبر اللہ آئیے میرے نبی دیاں دعاواں سننا ذرا میرے نبی دیاں دعاواں دا گیسا بن جاؤ اللہ اکبر اللہ اینج جناب والا سیدنا انس رضی اللہ کو تعالی ان کو فرما دینے میری 10 سال دی عمر ہوئی ہے نا تے اللہ دے محبوب پیغمبر دے کول میری والدہ ماجدہ میں نو لے کر کے آگئیاں نے آگے آدھیاں نے سونیا اے میرا بیٹا نسینا ایدی 10 سال عمر ہو گئی ہے نا سونیا انہوں میں تواڈی خدمت اندر دینا چاہنی آؤ اللہ دے نبی جی اپنی خدمت واسطے میرے بیٹے نو قبول فرما لو اللہ دے نبی نے قبول فرما لیا اللہ اکبر اللہ اور جناب والا اللہ دے نبی نو سیدنا انس نال انی محبت اتنا پیار نال میرے نبی حضرت انس نو وہ نیس بھی کیا کر دے اللہ اکبر اللہ اور خدمت اندی پہیے پیار محبت اندہ پہ آئے ایک دن سیدنا انس دی والدہ ماجدہ آکے اردن کر دیا نے سونیا میرے بیٹے واسطے دعاواں کرو نا میرے بیٹے واسطے دعائے رحمت فرما دو تے اللہ دے نبی فرما دینے اللہم اکثر مالکم و والدکو اللہم اکثر مالکم و والدکو اللہ سونیا اے جڑا انسینا انہیں میری بڑی خدمت کی تھی یہ مالکا انج کرنا انس دے مال اندر بھی برکت فرما دے عمر اندر بھی برکت فرما دے اولاد اندر بھی برکت فرما دے راوی بیان کر دے اللہ پاک دے نبی دی دعا دی برکت دی وجہ تو
اللہ پاک نے انی برکت فرمائی، انی رحمت فرمائی. حضرت انس رضی اللہ تعالی سنیا جے ذرا سنیا جے اللہ پاک نے اس قدر برکت فرما دیتی. اللہ پاک نے انج کر کے سیدنا انس نو 100 سال تو زیادہ عمر عطا کی تھی اور انج دی عمر بالکل صحت مند توانا. اللہ اللہ اور اللہ پاک نے 100 تو زیادہ دوتیاں عطا کیتے نے، پوتے پوتیاں عطا کیتے نے اور مال اندر انی برکت فرمائیے. حضرت انس فرما دینے کائنات دے لوگوں مدینہ منورہ دے اندر لوگاں دے باغ سال اندر ایک مرتبہ پھل دینے نے. رسول اللہ دی دعا دی برکت دی وجہ تو حضرت انس دا باغ سال اندر 2 مرتبہ پھل عطا کر دے. اللہم اکثر مالہم وولدہو. اللہ انس دے مال اندر، انس دی جان اندر، انس دی اولاد اندر برکت فرما دے. حضرت ابو عالیہ فرمانے نے کائنات دے لوگو انس دے باغ دا پھل لگن تو پہلا نا بوٹے نو پھول لگ دے. فرمانے نے کہ اے جڑے پھول لگیا کر دے سن نا انہا چوں اللہ پاک دی طرفوں کستوری دی خشبو آیا کر دی. ایک کتنی برکت ہے؟ رسول اللہ دی دعا دی برکت ہے. آئیے میں بات اپنی اختتام دی طرف لے کے جانا چاہنا. اے تے رسول اللہ دیاں دعاواں ہو گیا نا. آج میں اور تسی اے تیسرا جز شروع ہو گیا. آج میں تے توں رسول اللہ دی دعا دے کنج مستحق بن سکیں. رسول اللہ دی دعا دی اندر کنج شامل ہو سکنے ہیں. پہلا طریقہ دینا صحابہ نال اہل بیت نال پیار کرو رحمہ اللہ، اللہ رحمت فرما دے گا. اے دوسرا طریقہ سن درا اللہ اکبر. اللہ حضرات دی وقار اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ میریاں دعاواں دے اندر ان صلاتک سکن لہم، جیڑا بندہ چاہتا ہے میریاں دعاواں دے اندر شامل ہو جائے، میریاں دعاواں دا گیسا بن جائے، میریاں دعاواں دی رحمت مل جائے، برکت مل جائے، انہوں چاہیے اللہم بارک لی امتی فی بکوریہا. اللہ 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 دے نبی فرما دینے اللہ سونیاں میری امت دے اول وقت اندر برکتہ رکھ دے. اللہم بارک لی امتی فی بکوریہ. اول وقت اندر برکتہ رکھ دے. اول وقت کیڑا ہے اور ویر سونیوں نماز فجر دا اول وقت گئے. حضرت سخر رضی اللہ تعالی عنہ فرما دینے کائنات دے لوگوں اللہ دے نبی نے اول وقت جدوں بھی کوئی لشکر روانہ کیتا ہے اول وقت اندر روانہ کیتا ہے اور فرما دینے کائنات دے لوگوں میں بڑا ماڑا حالات میرے بڑے ماڑے سنیا جے ذرا سنیا جے زمیندار آکے بیٹھے ہو کسان آکے بیٹھے ہو آج ساڑھا دل لے اللہ پاک برکتاں عطا کر دے. سنیا جے ذرا آج ساڑھا دل لے جناب دکاندار آندہ ہے میری دکان چنگی چل جائے آندہ میری دکان تے جناب گاہک بڑے آ جان تے دکان نو چنگا چلان واسطے دکان اندر برکت واسطے گدڑ سنگیاں لب دے توید کروان دے. اللہ اللہ دکان اندر برکت واسطے اینج کر کے جناب الو دے خون نال توید لکھوانا پہ لکھوان واسطے کوششاں کر دے. چم چڑک دے پر نال اینج توید بننا پہ پوری کوشش کر کے بن دے کہ دے واسطے میری دکان دے اندر برکتاں آ جان میری دکان دے اندر مال آ جائے میری دکان دے اندر گاہک چوکھے آ جان. اور نہ سونیا زمیندار جیڑا ہے آندہ میری فصل اندر برکت آ جان اینج کر کے ڈی اے پی پوندہ ہے کسان پوندہ ہے سونا یوریا پوندہ ہے ببر شیر خاد دا استعمال کردہ ہے بڑیاں بڑیاں سپریمہ دا استعمال کردہ ہے کدے واسطے دکاندار کوشش کردہ پہ ہے زمیندار کوشش کردہ پہ ہے پٹھے سدھے حربے استعمال
ہوندے پینے کس وجہ تو میرے مال اندر برکت آ جائے میری روزی اندر میری روزی ود جائے اللہ اللہ آسمانہ تو آوازاں ہوندیاں نے او میرا بندہ گل سن مال انج نہیں ودے گا کاروبار انج نہیں ودے گا مال کا کنج ودے گا فرمایا اللہم بارک لی امتی فی بکوریا میرے نبی دی دعا اندر شامل ہو جا میرے نبی دیاں دعاواں دا حصہ بن جا حصہ توں بن جا اللہ مال اندر برکتاں فرما دے گا اللہ جان اندر برکتاں فرما دے گا اللہ فصل اندر برکتاں فرما دے گا حضرت سخر فرما دینے کائنات دے لوگو میں بڑا ماڑا حالات بڑے ماڑے تھوڑے جے پیسے جمع کر کے کاروبار شروع کی تینا اللہ اللہ کاروبار اندر تجارتی قافلے میں جدوں بھی روانہ کردہ اللہ دے نبی دی دعا نو مد نظر رکھ کے اللہ دے نبی دی دعا دے اندر شامل ہو کے اللہ دے نبی دے طریقے نو ویک کر کے ہنج کر کے میں صبح دے وقت اپنے قافلے نو روانہ کردہ تجارتی قافلہ روانہ کردہ اللہ پاک نے میرے پیغمبر دی دعا دی برکت دی وجہ تو میرے پیغمبر دا طریقہ اپنان دی وجہ تو اللہ پاک نے کاروبار دی اندر ایٹیاں برکتہ کر دیتیاں نے مدینے دی اندر بہترین تاجران دی اندر شامل فرما دیتا ہے کی فرمایا اللہم بارک لی امتی فی بکوریہا اللہ میری دعائے اللہ میری امت دے پہلے حصے اندر کی فرما دے سارے بولو کی فرما دے برکت فرما دے تے آج اسی برکت لیندے بولو تے صحیح ہے برکت لینے آگے نہیں جیڑے دے فجر پڑھ دینے رب دیاں رحمتاں برکتاں رسول اللہ دیاں دعاواں لیندے ہیں 1450 سال تے جیڑا نماز نہیں پڑھ دا وہ برکت لیندہ اور رسول اللہ دی دعا دے اندر شامل ہوندہ نہیں ہوندہ کی ہو رہے ہیں ساری رات جوان چوکاں چی کھلوتا ہے چرستیاں چی کھلوتا ہے اور اللہ جان جائے پروگرام تو واپسی دی آئیے تھے کئی دفعہ بیکھن دا اتفاق ہویا ہے ایسے جوان 12-1 دا ٹائم ہے چوک چی کھلوتا ہے موبائل چلوں دا پہ ہے دکان تے کھلوتا ہے بوتلاں پیتیاں جا رہیاں نے سارا کچھ ہوندے رب دیاں نعمتاں کھاندا پہ ہے تے صبح فجر پڑھو ناستے مسیطے آئیے تے وہ جوان نظر ہوندہ وہ جوان نظر نہیں ہوندہ تے پھر کبھی دکان چل جائے کاروبار چل جائے فصل اندر برکت آ جائے انج برکتاں ہوندیاں ساری رات چوکاں چھے چرستیاں چھے فلم دیڑیاں چھے موج مستیاں اندر گزار دے تے جدوں رحمتاں برکتاں لین دا ٹائم ہوندے او دو کھیس لے کے دے سو جاندے اللہ پاک فرما دے نے برکتیں انج نہیں لب دیاں برکتیں انج لبن گیاں اللہم بارک لی امتی فی بکوریہا اول وقت اندر اٹھ کے رب دے کار اندر توں آ نماز پڑھ سجدہ کر میرے نبی دی دعا دا حصہ تو بن جا تیری زندگی دے سارے غم اسی دور فرما دواں گے اور اللہ دے نبی فرما دے من صلی صبح فی ذمہ فرمایا کہ جیڑا بندہ صبح کر دے نا اس حالت اندر کہ نماز پڑھ دے او اللہ دے ذمہ اندر آ جان دے اللہ پاک کو دی نگرانی کر دینے شام تک کسے فاقے دا شکار ہو سکدا کسے شیطان دے شر دا شکار ہو سکدا اللہ دی قسم ہے نمازی بندہ ہے مال تھوڑا بھی ہے تے سکون نہ دیا دے جدو پوچھو بھائی تیرا حال حوال کیے کہے گا کاری صاحب الحمدللہ علا کلی حال جیڑی لنگ دی پئی ہے سونی لنگ دی تے جیڑا نماز نہیں پڑھتا رسول اللہ دی دعا تو محروم ہے لکھاں کروڑاں دا مالک کے حضرت کی حالے کاری صاحب کی توانو دسیے
رات نو گولیاں کھا کے سوئی دے صبح نو گولیاں کھا کے اٹھی دے گڈیاں چے سکون کوئی نہیں کوٹھیاں چے سکون کوئی نہیں اے بے وقوفا سکون کتھوں تینوں لبے رب دا در تو چھڑ دیتا رسول اللہ دی دعا نو تو چھڑ دیتا تے ہن سکون لب سکدا سکون جانا ہے تیار نماز پڑھ اول وقت اندر اٹھ نماز پڑھ تے نماز پڑھ کے اپنی فصل اندر چلا جا قرآن دی تلاوت کر دکان اندر چلا جا قرآن دی تلاوت کر اے کم کرنا تیری ذمہ داری ہے سارے دن دا تیرا تیری بیوی بچیاں دا رزق دینا کلی ذمہ داری ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار پتہ چلے جڑا بندہ صبح صبح اٹھ دے نماز پڑھ دے نماز تو آغاز کر دے پھر اپنا کاروبار کر دے اللہم بارک لی امتی فی بکوری گاؤ او میرے نبی دی دعا دا حصہ بن جاندے میرے نبی دی دعاواں دے اندر شامل ہو جاندے اللہ اکبر اللہ آئیے اگلی دعا سننا ذرا اگلی دعا سننا اللہ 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 دے نبی فرما دینے رحم اللہ امران صلی قبل العصر اربع فرمایا جڑا بندہ نماز عصر دے فرضاں تو پہلا 4 رکعتاں سنتاں دیاں پڑھ دے او میرا امتی میری دعا دے اندر شامل ہو جاندے فرمایا رحم اللہ عمران صلی قبل العصر اربعہ فرمایا جڑا عصر تو پہلا 4 رکعتاں کنیاں 4 رکعتاں پڑھ لے دے محمد الرسول اللہ فرما رہے نے میری دعا دے اندر شامل ہو جاندے او ویر سونیا مشکل ہی کوئی نہیں آج 1450 سال بعد بھی تو میرے نبی دی دعا دا حصہ بن سکنے دعا اندر شامل ہو سکنے مگر تیرا ادھر دھیان ہی کوئی نہیں تیرا دھیان ہے کدھر سنگیاں والے تیرا دھیان ہے درباراں والے پیراں پجاراں والے اور چھڑ دینا لوگاں نو میرے نبی دی دعا دا حصہ تو بنے رب انشاءاللہ لہراں بہراں کر دے گا اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے گن جناب والا نماز عصر دی گل ہوئیے کہ اللہ پاک نے نا اپنے قرآن پاک اندر فرمایا حافظو علی الصلوات الوسطی وقوموا للہ قانتین فرمایا کہ نماز عصر دی حفاظت کر لو نماز عصر دی کی کرنی ہے درمیانی نماز دی حفاظت کر لو فرمایا درمیانی نماز دی حفاظت تسی کر لو رب مہربانی کر دے گا تے جڑا درمیانی نماز دی حفاظت نہیں کردا سنیا جے ذرا دکان تے بیٹھ کے نماز آیا ہوندی پئی ہے ہن تے گاہکاں دا ٹائم ہے سبزی دین دا ٹائم ہے ہن تے پیسہ اکٹھا کرن دا ٹائم ہے جڑا نماز ضائع کر دیندے رسول اللہ فرماندے نے پڑھیے صلی اللہ علیہ وسلم فرمایا کہ او دا مال جان اولاد او دا کاربار سارا کچھ تباہ و برباد ہو جاندہ ہے جڑا نماز عصر نے جان بوجھ کے ضائع کر یارو کدھر ٹر پیں اے جی دعاواں لین دے طریقے اے طریقے اپناؤ نمازی بن جاؤ خدا دا واسطہ جے نمازی بن جاؤ اپنی اولاداں نو نمازی بنا لو میرے رسول اللہ دیاں دعاواں دے اندر شامل ہو جاؤ اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے گن جناب والا میرے نبی دی تیسری دعا سننا درا یعنی کہ اسی رسول اللہ دیاں دعاواں کنج لے سکنے اللہ دے نبی فرما دینے فرمایا کائنات دے لوگو رحم اللہ اللہ اس عورت تے رحمت کرے اس مرد تے رحمت کرے جڑے نماز تہجد دے وقت اٹھ دینے اٹھ کر کے رب نو منان دینے رب نال پیاریاں پیاریاں گلاں کر دینے
اللہ دے نبی فرماتے نے والا قلنا مثل اللہ اللہ اگر بیوی نہیں اٹھ دے خامن دی ذمہ داری گیا اپنی بیوی نو اٹھائے اگر جناب والا مرد نہیں اٹھ دا تے عورت دی ذمہ داری ہے اپنے خامن نو اٹھائے اللہ دے نبی نے جناب طریقہ بڑا پیارا بیان فرمایا صحابہ ارتن کر دینے سوڑیا اگر بیوی نہیں اٹھ دے مرد نہیں اٹھ دا کی طریقہ اختیار کرنا چاہیے فرمایا پانی دا گلاس پار لوے پانی دا گلاس پار لوے سنیا جدرا اے دے اندر چلو ہیں جی کر کے ڈبو لوے ہلکے ہلکے چھٹے پانی دے اپنی بیوی دے مکھڑے دیں جی کر کے مارے اگر خامد نہیں اٹھ دا بیوی یہ طریقہ اختیار کرے دونوں اٹھ کے نماز تہجد پڑھن گے رحم اللہ دے نبی فرمانے نے میری دعا دے اندر شامل ہو جان گے نماز تہجد پڑھن دی وجہ تو اللہ کر دے اندروں فاقے تے غربتہ مکا دین گے اے طریقہ اختیار کرتے سے اے حربہ اختیار کرتے سے آج اسی سارا کچھ کرنے ہیں نہیں کرنے تو رسول اللہ دا طریقہ اختیار نہیں کرنے بیوی اگر ایک دن ہانڈی روٹی نہ پکا کے دوے تو آنو سارے انہوں پتہ ہے ایسی کی کرنے کپڑے پریس نہ کر کے دوے تو سارا کچھ کرنے نماز نہ پڑھے تے کدی ایسی پوچھے بولو قرآن نہ پڑھے اسی کدی پوچھے بولو کدی نہیں پوچھے زحمتی نہیں کی تھی کدی پوچھن دی رسول اللہ فرما دینے رحیم اللہ اس عورت تے اس مرد تے بیبیوں پہنو پیار بری بات پلے نال بن لو اگر تیرا بیٹا نمازی نہیں تیرا خامد نمازی نہیں تیرا باپ نمازی نہیں طریقہ اختیار کر انہاں نو نماز پڑھنا شروع تو کروا دے اللہ تیرے گھر چوں فاقے غربتاں ختم فرما دے اے نا کل پرسوں دی بات ہے نیٹ دے بڑی وائرل ہوئی نیا نیا نکاح دا موقع ہے تے دلہن نے نا اپنے کمرے چوں شرط پہ جی کہ اگر میرا خامد میں نو نماز واسطے پابندی کرائے گا اگر میں سستی کراں سختی کرے گا تے پھر میں دنال نکاح کرن واسطے تیاراں اگر نماز دی پابندی نہ کروا سکے نماز دی سستی تے سختی نہ کروا سکے تے میں نو ایسا دلہا خامد منظور ہے جوانو تسی ویکھی ہونی ہے بیٹی اور یار بیٹی دی تربیت انجدی کر تاکہ نکاح تو پہلے ہی خامد نو نمازی بنا دے اس گرانے نو نمازی بنا دے مگر یہ طریقہ لکھان دا سامان دے دینے ہیں لکھان دیاں وسیعتاں کر دینے ہیں مگر کدی یہ وسیعت نہیں کی تھی پتر ہے اگلے کار جاندی پہیے آپ بھی نماز دی پابندی کرنی ہوتے اپنے سر تاج نو بھی پابندی تسی سنیا آئے گا لڑائیاں چگڑے پڑے بڑے ہوندے غربتاں دی وجہ تو روٹی دی وجہ تو کپڑے دی وجہ تو کدی تسی سنیا ہے کہ نماز دی وجہ تو لڑائی ہوئی ہے بولو نماز دی وجہ تو چگڑا ہویا ہے تے صاحب لالو ساڑھا ایمان پھر کننا اللہ اکبر اللہ حضرات دیوکار آئیے ان چوتھی بات بیان کرنا چاہنا اللہ دی نبی فرما دینے فرمایا رحم اللہ اس بندے تے رحمت کرے اس بندے نو میریاں دعاواں دا گیسا بنا لے کیڑا بندہ جیڑا تنہائی دے اندر اکیلا اپنے گناہاں نو یاد کر دے آنسو بگان دے رون دے رو کر کے آندے شاغا میں بڑا گناہگار گا میں بڑا زیاکار گا مالکا بڑے گناہ کر کے تیرے دربار پہ آ گیا اللہ جنج گناہ کر دیا کسی نے نہیں وکھیا مالکا آج گناہ منو یاد کر کے آنسو بغان دیا بھی کوئی نہیں ویندہ پہ آ اللہ دے نبی فرما دینے رحیم اللہ اس بندے تے رحمت فرما دے گا اللہ پاک اس بندے
بندے نو میریاں دعاواں دا حصہ بنا لے گا۔ او یارو دعاواں کرن والے بن جاؤ، دعاواں اندر شامل ہون والے بن جاؤ، مگر کام بڑا مشکل ہے۔ اج اسی نہ دعاواں لینے ہاں تے نہ بولو نہ دعاواں لینے ہاں تے نہ دعاواں، کیونکہ ساڈے کام ہی کوئی نہیں انج دے تے دعاواں دیندے بھی کوئی نہیں۔ ساڈا ظرف ایڈا کمزور ہو چکے ہیں۔ اے حالیہ دنوں دے اندر نا اسلام دے عالم، انہاں نوں اے نہیں کہنا چاہیے کہ وہابیاں دے عالم نے، دیوبندیاں دے عالم نے، بریلویاں دے، اسلام دے عالم پوری دنیا دے امت مسلمان دے عالم، عالم اسلام محترم جناب ڈاکٹر ذاکر نائک صاحب حافظہ اللہ پاکستان اندر تشریف لے کے آئے۔ بڑے بڑے مولویاں نے احتجاج کیتا، زبانہ کھولیاں، اے کمڑے تو آنو تے چاہیے ہی دعاواں دینیاں۔ میرے رسول اللہ اپنی پوری امت نو دعاواں دین دے پہ انّا صلاتکا سکن اللہم، دعا لینا دعا دینا رسول اللہ دی سنت۔ بڑے بڑے مولویاں نے زبانہ ایدہ کی کام میں جی پاکستان اندر، پاکستان آئے گا امن خراب، کیوں بھئی تیرے پیودہ پاکستان ہے؟ اگر انہیں نہیں پاکستان دے اندر ہونا تے تو کنجر بلائیں، دوم بلائیں، ایکٹر بلائیں، کیوں پاکستان دے اندر ہون تے اسلام دا عالم پاکستان دے اندر نہ آئے، یہ تیرا ایمان نہیں بلکہ تیرے اندروں خباست بول دی پئی۔ تو کئیاں لوگاں نے فتوہ دیتا ڈاکٹر صاحب نو نہیں سننا چاہیے، کیوں نہیں سننا چاہیے؟ کیونکہ ایمان خارج ہو جائے گا، بندے اندر فطور پیدا ہو جائے گا۔ اے ڈاکٹر صاحب دی بات سنن اندر ایمان خارج نہیں ہوئے گا، فتنہ برپا نہیں ہوئے گا، بلکہ تیری یہ بات سنن نال کرن نال ملک اندر فتنہ برپا ہے۔ اور ڈاکٹر ذاکر نائک صاحب حافظہ اللہ قرآن اور حدیث تو بار کدی کوئی گل کی تھی، اور یارو اتنا پیارا عالم دین کہ 17 لاکھ غیر مسلمانوں اللہ پاک دی توحید والے لے کے آندہ، رسول اللہ دی ختم نبوت والے لے کے آندہ، کہ تسی او دے تے پابندیاں لاؤ، احتجاج کرو، ایک گل بن دی اہلن سہلن مرحبا۔ اللہ دعا کرن لگا، اللہ جتھے تیرا شیر مرد مجاہد قدم رکھے، اللہ انہ دے قدمہ دی بھی حفاظت فرما تے اس درتی دی بھی حفاظت فرما۔ وہ یارو اتنا پیارا عالم دین، عالم اسلام دا عالم، او دے بارے اگر زبان درازیاں کیتیاں جان تے اے منظور ناڑے گل سن لو۔ اسی چھوٹے چھوٹے مولوی کوئی جناب ایک جماعت دا عالم حافظ سعید صاحب، ساجد میر صاحب، ابتسام صاحب، حشام صاحب یا دیگر جماعتی تنظیمہ دے علماء، اے صرف محدود جے جماعتاں دے علماء نے امیر نے تیارو ڈاکٹر ذاکر نائک صاحب حافظہ اللہ ایسے عالم اسلام نے کہ جنہ دی عرب دھرتی نے بھی عزت کی تیئے، عرب دھرتی نے بھی اپنا مسلح چھوڑ کے احترام کیتا ہے۔ کس وجہ تو کہ لوگاں نو قرآن اور حدیث دا پیغام دے۔ اور اگلی گل جنہ مولویاں نے خباست دا پیغام دیتا ہے، جنہ مولویاں نے احتجاج کرنے کیتے نے، انہوں نے صرف اپنی دکانداری بند ہون دی وجہ تو ایک ڈرامے بازی کیتی ہے کہ ڈاکٹر ذاکر نائک صاحب آ رہے نے، ساڑیاں دکانہ بند ہو جان گیاں، لہذا پاکستان مگر رب جدے کڑو دین دا کام لینا چاہے انہوں کوئی روک سکدا، جنہوں رب عزت دینا چاہے انہوں کوئی ذلیل کر سکدا، تے جنہوں رب ذلیل کرنا چاہے انہوں کوئی عزت دے سکدا۔ اللہ دے حضور دعا ہے، اللہ جتھے ڈاکٹر ذاکر نائک صاحب دین دا کام کرن، اللہ انہاں نو بھی انہاں لوگاں نو بھی عزت اور عظمت عطا فرما۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار سننا ذرا، اینڈ دی دعا میرے رسول اللہ دی دعا سننا ذرا، دعاواں دین والے بن جاؤ، دعاواں لین والے بن جاؤ۔ آج 1450 سال تو بعد اسی رسول اللہ دیاں دعاواں دا حصہ بن جائیے۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام فرما دینے کائنات دے لوگو، جیڑا بندہ خرید و فروخت دے اندر نرمی اختیار کر دائے نام
پڑھو رحم اللہ کو میریاں دعاواں دا حصہ بن جائے گا۔ اور اللہ دے نبی فرما دینے جیڑا بندہ مقروض بندے نو وقت دے دیندہ ہے نا، مقروض بندے نال سختیاں نہیں کردا، مقروض بندے نو ٹائم دے دیندہ ہے، فرمایا رحم اللہ ایسے بندے تھے اپنی رحمت فرما دے وہ میری دعا دا حصہ بن گیا ہے۔ اللہ آخری گل سنو کہ اس تو بعد میرا سلام۔ اللہ دے نبی فرما دینے اللہ پاک اس بندے دا چہرہ اس بندے دا چہرہ اس بندے دا مکھڑا ترو تازہ رکھے۔ کیڑا بندہ جیڑا قرآن سن دے، سنی ذرا جیڑا حدیث سن دے، قرآن سن لیا، حدیث سن لئی، خطبہ پڑھ لیا، تقریر سن لئی، فرمایا اللہ جیڑا بندہ قرآن سن دے، حدیث سن دے، پھر آپ بھی عمل کر دے، لوگاں نو بھی عمل کرن دا پیغام دین دے، فرمایا اللہ پاک ایسے بندے دا چہرہ ترو تازہ رکھے۔ راغم اللہ پاک ایسے بندے نو میری دعا دی برکت دی وجہ تو اپنی رحمت دا مستحق بنا دوے۔ اللہ اکبر اللہ۔ آئیے پیارے پائیو رسول اللہ دیاں دعاواں دا حصہ بن جاؤ۔ سب تو پہلا صحابہ اہل بیت نال پیار کرو، نبی دی دعا دے اندر شامل ہو جاؤ گے۔ نماز فجر پڑھو، نبی دی دعا دے اندر شامل ہو جاؤ گے۔ نماز عصر اور عصر دیاں سنتاں پڑھو، میرے نبی دی دعا دے اندر شامل ہو جاؤ گے۔ آنسو بہاؤ، نماز تہجد پڑھو، میرے نبی دی دعا دا حصہ بن جاؤ گے۔ اگر کوئی مقروض ہے انہوں وقت دے دو، میرے نبی دی دعا دا حصہ بن جاؤ گے۔ خرید و فروخت اندر نرمی اختیار کرو، حصہ بن جاؤ گے۔ تے جو آج دے خطبے اندر سنے ہیں کیا گیا ہے اگے پہنچان والے تسی بن جاؤ، میرے نبی دی دعا دا حصہ بن جاؤ گے۔ وآخر دعویٰ